اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى وقال النبي صلى الله عليه وسلم أنا وأبو بكر وعمر خلقنا من تربة واحدة وفيها تدفن اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ میں جو اس وقت قرآن پاک دیاں چند آیات تساں احباب دے سامنے تلاوت کی تھیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 3 سپارہ سورت دا نام سورت اللیل، گزشتہ خطبہ جمعہ دے اندر
خلیفہ اول سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دی شان ایمان دے متعلق کچھ گزارشات اور معروضات تواڈی خدمت وچ میں پیش کر چکا ہوں۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایسی عظیم شخصیت نے قرآن پاک دا مطالعہ کر کے دیکھ لو، کتب حدیث پڑھ لو، تفسیر دیاں کتاباں پڑھ لو، سیرت دیاں پڑھ لو، پہلے نمبر تے رسول مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی تانوں ذات نظر آئے گی، اور دوسرے نمبر اتے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ہستی شخصیت نمایاں اور واضح نظر آئے گی۔ سیدنا صدیق اکبر او خوش نصیب شخصیت ہے کہ جدے متعلق رسول مکرم صلی اللہ علیہ وسلم دے عظیم الشان فرمودات موجود نے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جتنے بھی اللہ دے نبی اور رسول ہو گزرے نے نا، ان سارے نبیاں اور رسولاں دیاں امتاں اندر سب نالوں شان مقام تمام نبیاں دیاں امتاں وچوں اگر کسے امتی دا مقام ہے تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایسی شخصیت نے کہ انہاں دی طبیعت اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی طبیعت دے بڑی مشابہ، انہاں دے اعمال، کردار، گفتار، زندگی دے معاملات جن نے حضرت ابو بکر صدیق رسول اللہ دے مشابہ نے دوجا کوئی صحابی نہیں۔ اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو ایک مقام تے اللہ دے رسول علیہ السلام نے فرمایا، ترمذی دی حدیث ہے، آپ فرماندے نے آنا، رسول فرماندے نے کہ میں و ابو بکر، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ و عمر، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہما، خلقنا من تربت واحدہ، فرمایا سانو تیناں نو اللہ نے اکو مٹی اتوں ہی پیدا کیتا ہے۔ کہو سبحان اللہ۔ اکو مٹی وچوں اکو جگہ تو مٹی لے کے اللہ نے ان تین شخصیات نو پیدا فرمایا، اور آقا فرماندے نے فرمایا وفیہا تدفن، اور اسی تینے ہی اکو جگہ اتے دفن کیتے جاواں گے، اکو جگہ تے ساڈیاں قبراں بن گیاں۔ اج جا کے مدینہ پاک وچ دیکھ لو، جیڑا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دا حجرہ ہے نا، او دے اندر اللہ دے رسول علیہ السلام دی قبر مبارک ہے، سجے پاسے صدیق اکبر نے تے کھبے پاسے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے۔
یعنی رسول پاک علیہ الصلوۃ والسلام دے فرمودات تو یہ پتہ چلیا کہ میرے پیارے پیغمبر دی زبان حق کے سچ ہے، جو اللہ دے رسول نے فرما دیتا ہے من ان اللہ نے اسی طرح ہی اور لفظ بلفظ وہ گل پوری کر دی۔ ایک دن انج مسجد نبوی دے اندر صحابہ کرام بیٹھے ہوئے نے تے رسول کریم علیہ السلام دا انتظار کرتے نے پہ کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تشریف لے آن تے سانو اللہ دے پاک نبی اللہ دا کوئی پیغام سنان اور سانو دین دیاں باتاں دسن منتظر نے۔ تے میرے پاک نبی علیہ السلام حجرہ عائشہ وچوں نکلے کس انداز نال، درمیان وچ اللہ دے رسول علیہ السلام نے، سجے پاسے ابو بکر نے، کھبے پاسے حضرت عمر نے رضی اللہ تعالیٰ عنہما۔ انج میرے پاک نبی نے دوواں یاراں دے کندھیاں اتے ہاتھ رکھے ہوئے نے تے انج حجرہ عائشہ وچوں نکلے۔ صحابہ کرام دیاں نظراں میرے پاک نبی دے چہرہ پاک اتے پیاں، محسوس ہوندا ہے جویں کالے بدلاں وچوں 14ویں رات دا چن چڑھ آیا ہے، حالات انج دے بنے ہوئے نے تے رسول پاک بڑے خوش نے، ابو بکر مسکرا رہے نے، حضرت عمر دے چہرے تے مسکراہٹ تے متبسم ہے، اور صحابہ کہندے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام خوبصورت تے تسی پہلے ہی بڑے ہو، تہاڈا اللہ نے حسن تے پہلے ہی بڑا نمایاں بنایا ہے، پر اے اللہ دے پیارے رسول علیہ الصلوۃ والسلام جیڑا اج یہ منظر بنے ہے نا، اساں اج تو پہلے کدی انج نہیں ویکھیا، ایڈا کمال منظر ہے۔ تو رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم انہاں دی ایک گل سنی تے میرے پاک نبی علیہ السلام نے خوش ہو کے ارشاد فرمایا، رسول پاک علیہ السلام نے کی کیا، حدیث پاک دے الفاظ سن لو تے طبیعتاں صاف کرو اور اپنے دل ٹھار لو۔ میرے پاک نبی علیہ السلام نے کی فرمایا ہے، آقا فرماندے نے اے میرے صحابہ تانوں اے منظر کیڈا کو چنگا لگا ہے، اے تانوں نظارہ کیڈا کو پیارا لگا ہے۔ صحابہ کہندے نے سونیا اے منظر سانو بڑا ہی کمال لگا ہے۔ آقا فرماندے نے پھر گواہ ہو جاؤ، ہا قضا نبعثو یوم القیامہ، آقا فرماندے نے گواہ ہو جاؤ اسی طرح جویں اج اسی تین یار کٹھے تانوں نظر آئے ہاں، تین کٹھے نکلے ہاں، آقا فرماندے نے ہا قضا اسی طرح نبعث یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا اسی طرح اسی تین یار کٹھے قبراں چوں اٹھائے جاواں گے تے اللہ دے دربار وچ پیش ہو جاواں گے۔ اللہ دی قسم ہے کنی عظمت اس میرے ابو بکر دی تے پیارے عمر دی، قیامت دا دن بھی ہوئے گا تے میرے ابو بکر کی دے نال، اچھی بولو، تے قرآن کی آمد ہے، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ قرآن نے بھی یہ ہوئی گل کیتی ہے، فرمایا جیڑا بھی اللہ دے رسول دی فرم برداری کرے گا اللہ قیامت دن انہوں نبیوں دا ساتھ دے گا۔ اللہ فرماندے نے من النبیین، پہلا نمبر نبیوں دا ہے، کنہ دا ہے،
व सिद्दीकीन ते दूजा नंबर सिद्दीक आंदा है। अल्लाह जुल जलाले वाले कराम ने इन्हां दा इन्ना दर्जा रखिया है, दर्जा होवे के आउना जदों कलमा पढ़ लिया बड़े मसाइब आए, बड़े दुख उठाने पे, बड़ियां तकलीफां उठानियां पईयां, हत्ता के मक्के वालियां ने अल्लाह दे पैगंबर दी दावत नु रोकन वास्ते, रकावट खड़ी करन वास्ते अल्लाह दे पैगंबर ते पाबंदियां लाइयां। मेरे पाक नबी ते जुल्म से आते ते इंतहा कर देते, हत्ता के इन्ना मक्के वालियां ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम नो शेबे अबी तालब दी जेल अंदर इस घाटी दे अंदर मक्के दे अंदर बंद कर दिता है। प्यारे अबू बकर कहंदे ने आंदे ने सोनिया असां तुहाडा दामन फड़िया, तुहाडा कलमा पढ़िया है ते मेरे प्यारिया असी तुहानू कलियां नू जेल विच नहीं जाम देना, असी भी जेलां नाल कटांगे। तुहाडा दामन पढ़िया, तुहाडे कोलों दीन सिखिया, तुहाडे कोलों कुरान सिखिया, अल्लाह दी पहचान होई है, अल्लाह ने दीन दी समझ अता फरमाई है। अल्लाह जुल जलाल दी कसम है, जिथों दीन दा पता चले ओदी कदर करनी चाहिए, दीन दी समझ जिथों आए एहतराम करना चाहिए। हजरत अबू बकर कहंदे ने सोनिया जिथे तुसी वक्त गुजारोगे उथे मैं भी वक्त गुजारांगा। मेरे पाक नबी दे सहाबाए किराम नो शेबे अबी तालब दी जेल अंदर बंद कर दिता गया और जेल अंदर मेरे पाक नबी दा इंज दा बाईकाट कीता है। आंदे ने सोनिया इंज कर लईए प्यारिया इत्थे ही दावत देंदे जाने मक्के वाले पाबंदियां ला दित्तियां ने, इन्हां दा खाना भी बंद है, इन्हां दा पानी भी बंद है, मुलाकात भी बंद है। मेरे पाक नबी दा जुर्म की है? मेरे आका फरमांदे सन है जात वाहिद इबादत के लायक उसे के हैं फरमान इताअत के लायक, लगाओ तो लो अपनी उससे लगाओ, झुकाओ तो सर उसके आगे झुकाओ। इन सहाबा दा खाना बंद कर दिता है। अल्लाह जुल जलाल दी कसम है, सहाबा दरख्तां दे पत्ते खा खा के गुजारा कर दे, पत्ते चूस के पानी पींदे ते गुजारा कर लेंदे। मक्के वालियां अल्लाह दी तौहीद दे बदले इन्नियां ज़ियादतियां ते इन्ने जुल्म कीते ने, अल्लाह दी कसम पर मेरे प्यारे सिद्दीक ने मेरे पाक नबी दा साथ नहीं छड़िया, हर नेकी दा मौका जान नहीं देता जेड़ा अल्लाह ने अता कर देता है। एक दिन यही मेरे प्यारे अबू बकर इंज मक्के दी गली चो गुजरते ने, गुजर के मक्के तो बाहर निकलते ने, वेखिया एक मुकाम ते सैयदना हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु इन मक्के दियां काफरां ने जमीन ते लटाया होया है, थले कोलियां दा बिस्तर बनाया, उत्ते छापा इन्हां ने सीने ते कंडियां दा रखिया है, उत्ते वजनी पत्थर रखिया है ते नाल उमैया जालिम मुस्करा मुस्करा के हस हस के पिया कहंदा आंदा बिलाल दस केड़े रब नू याद करना है, केड़ियां आहद आहद दियां सदावां बुलंद करना, अज वे ते करके दिखा ना। हजरत अबू बकर कोलों दी गुजरे, बड़ा ही दुख होया। बिलाल उच्ची आवाज ना कह रहे सन आहद, कहो सुभान अल्लाह। मेरे पाक नबी दे यार अल्लाह अल्लाह अल्लाह, मेरे प्यारे नबी दे सहाबा, सहाबा कितनियां अजमत वाले कि मेरे प्यारे पैगंबर दे यार अल्लाह दी कसम मारा खा रहे ने, आहदा नाना नारा फैलांदे ने, अल्लाह दी तौहीद नू बयान करदे। हजरत अबू बकर फरमांदे ने उमैया शर्म कर, हया कर, ख्याल कर, और तू मक्के दा सरदार ते चौधरी है,
تے اے بلال تے غلامے تے غلاماں تے انج ظلم کرنا صاحب شام دا اے مقام نہیں، عزت والیاں سرداراں دا اے نہیں کم۔ تے حضرت ابو بکر صدیق نو امیہ آندا ہے بڑا خیر خواہ دا جے تینوں اے دا زیادہ دل وے پیار آندا ہے تے انج کر میرے نہ سودا کر لے۔ فرمایا کی سودا؟ آندا تیرے کول جیڑا رومی غلام ہے خوبصورت بھی ہے تے بڑا صاحب علم بھی ہے سیانہ بھی ہے تے او منوں دے دے تے اے کالا تے کوجا بلال توں لے لے۔ حضرت ابو بکر فرماندے نے اے تیرا سودا مینوں منظور ہے۔ اللہ والیا جس ویلے امیہ نے اے سنیا آندا نہیں نہیں میں نال چالے اوکیے چاندی بھی لواں گا۔ حضرت ابو بکر فرماندے نے چاندی بھی لے لے، آندا پھر لے جائے نو چاندی بھی دے دیتی غلام بھی دے دیتا تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پیارے ابو بکر نے خریدیا مول لیا لے کے تر پیندے نے۔ امیہ آواز دے کے آندے اوے ابو بکر توں تے بڑا سمجھدار تاجر سیں، توں تے بڑا سیانہ سوداگر سیں تے آج گھاٹے والا سودا ہی لئی چلے ہیں۔ حضرت ابو بکر فرماندے نے تینوں نہیں پتا اے سودا گھاٹے والا نہیں، تینوں سمجھ ہی نہیں آئی، تینوں پتہ ہی نہیں چلیا اے دے بدلے میرا رب راضی ہو جائے گا۔ بلال نو اے دے کولوں خریدیا تے میرے ابو بکر فرماندے نے فرمایا بلال جا تینوں آج تو بعد میں اللہ دی رضا لئی آزاد کر چھڑیا ہے۔ تے آقا فرماندے نے ایک غلام آزاد کریے اللہ جہنم تو آزادی عطا کر دیندے نے۔ تے قرآن کی آندا ہے اللہ فرماندے نے وَسَيُ جَنَّبُ حَلْ أَتْقَلَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ۔ اللہ فرماندے نے ایسا نیک بندہ جیتا مقصد دے وے کہ منو دنیا والے واہ واہ نہ کرن رب راضی ہو جائے۔ اللہ فرماندے نے میں گارنٹی دینا کہ میں اس بندے نو جہنم تو آزاد کر دیتا ہے۔ تمام مکاتبہ فکر دے مفسرین آندے نے اس تو مراد ابو بکر نے رضی اللہ تعالی تے باپ کہن لگا آندہ ابو بکر کوئی چج دا بندہ کوئی جوان بندہ او دیتے نیکی کریا کر کل نو تیرے تے اوکھا وقت آئے تے تیرے کام آ جان۔ تے میرے ابو بکر فرماندے نے ابا جی قیامت نالوں زیادہ اوکھا دن مومن تے کوئی نہیں آونا، او بڑا ہی مشکل وقت ہے، میں تے اس دن لئی کرن لیا، میرا کوئی مقصد نہیں، کوئی مینوں چنگا آکھے کوئی میری واہ واہ کرے، اوے اسی تے چند ٹکے خرچ کر لئیے تے اسی اتران دے پھرنے اکڑ دے پھرنے تکبر کر دے پھرنے میں جی اینے پیسے مسیتے دینا، میں اینے غریب نو دینا، فلانی مسجد میں بنوائی، فلانی ڈسپینسری میں بنوائی، فلانا کم میں کیتا تے میرے ابو بکر کر دینے تے کی آمدے نے وَسَيُ جَنَّبُ حَلْ أَتْقَلَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى۔ اللہ فرماندے نے مال بھی دیندہ ہے تے مطلب کی ہے یا تزکا میرا اللہ مینوں پاک کر دے۔ اللہ اچھی بولو اللہ
تے قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی اللہ فرماندے نے میرے نزدیک بھی کامیاب او ہے جن نے اپنے نفس نو پاک کر لیا، جن نے نفس دا تزکیہ کر لیا، او میرے نزدیک کامیاب ہے۔ کون؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ، جس ویلے میرے پاک نبی نو اللہ نے آسمانہ تے بلایا، کہو سبحان اللہ۔ آواز کی آئی؟ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ نے آسمانہ تے بلایا، میرے آقا گئے مکے تو شام بیت المقدس گئے، پھر پہلے آسمان دوجے تیجے چوتھے پنجویں چھٹے سدرۃ المنتہا، جنت ویکھی دوزخ دیکھی، مختلف سیراں کیتیاں، راتوں رات واپس آ گئے تے میرے پاک نبی علیہ السلام نے آ کے دسیا میں راتوں رات اللہ ذوالجلال نے کھڑیا تے اے مقام ویکھ کے آیا تے ام ہانی آندیاں نے حضرت علی دی بہن آقا اے گل ساڈے نال کیتی جے باہر نہ کریا جے، اے کسے نہیں جے مننا، اے سفر ہی بڑا لمبا ہے، وقت بڑا تھوڑا ہے تے میرے آقا فرماندے نے ام ہانی جیڑی گل نو محمد حق سمجھدے نے اونوں چھپا سکدے؟ اچھی بولو، چھپا سکدے؟ تے فرمایا کہ میں چھپاواں پھر کی ہوئے گا؟ اللہ فرماندے، قرآن سن لو، اللہ فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ فرماندے نے سونیا میری نازل کردہ وحی وچ ایک مسئلہ بھی تساں چھپایا تے میں سمجھا گا تساں رسالت دا حق ہی نہیں ادا کیا۔ فرمایا ام ہانی اس واسطے میں گل لکا نہیں سکدا، جیڑی گل میرے اللہ نے دس چھڑیے میں او ننگیاں نیتریاں سناواں گا، او گل صاف لوگاں نو دساں گا تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے دسیا جنوں گل تے میرے آقا ابو جہل نال ملاقات ہوئی، فرمایا اللہ نے مینوں اینج کر کے اپنا گھر دکھایا ہے، جنت دکھائیے دوزخ دکھائیے، آ ویکھے تے ابو جہل آندا ہے یہ گل میرے نال کرن دے ہیں تے جے چار جی جمع ہو جان تے پھر کریں گا؟ آقا فرماندے نے ابو جہل سارا مکہ بھی جمع ہو کے آ جائے، سارا عرب بھی آ جائے، سارا عجم بھی آ جائے، ساری دنیا آ جائے، محمد جیڑی گل تیرے نال کیتی ہے سب نال ہی میں کرن لئی تیار ہاں۔ جس ویلے اے گل ہوئی تے اے آکھن لگا ہن میں اینے بندے کٹے کیتے پراپوگنڈا کرن لگ پیا، کدی اونوں آندا ہے کدی اونوں آندا ہے، جڑے نویں نویں مسلمان سن نا وہ یہ گل سن کے پریشان ہو گئے کہ انج نہیں ہو سکدا، بیت اللہ تو بیت المقدس تک ایک مہینے دا سفر ہے، پہلے دنیا تو پہلے اسمان دا 500 سال دا سفر ہے، پھر موٹاپا پہلے اسمان دا 500 سال دا ہے، اسی طرح لمبی مسافت ہے، یہ نہیں ہو سکدا۔ جڑے کلمہ پڑھنا چاہتے سن وہ بھی اس گل تو چپ ہو گئے تے مشرکین مکہ نو موقع مل گیا۔ اے ابو جہل جیڑا ہے نا اے چلدا چلدا میرے ابو بکر دے دروازے تے گیا، تک سدی تھی ابو بکر باہر نکلے، آندا ابو بکر سنا حال احوال ٹھیک، آندا پتہ لگا ہی کی ہویا ہے؟ آندا اے دس اگر کوئی بندہ، اگر اچھی بولو، کوئی بندہ یہ گل آکھے کہ میں رات نو مکے سا
پھر میں بیت المقدس گیا، پھر 7 آسماناں دی سیر کر کے آیا، جنت دوزخ ویکھی ہے، تو میں راتوں رات واپس بھی آ گیا۔ عقل من دیے میرے ابو بکر نے آندے نے گل وچ وال نہ پا، وال گل سیدھی کر، کدی گل کرن دے ہیں، کنے آکھے ہے؟ تے ابو جہل آندا ہے تیرے یار محمد نے صلی اللہ علیہ وسلم، آندا تیرے یار نے آکھے آئی۔ پر میرے پیارے ابو بکر کہندے نے جی میرے یار نے آکھے ہے، پھر حق آکھے ہے، سچ آکھے ہے، میں او دی تصدیق کرنا وا، میرے نبی دی گل غلط ہو سکدی؟ آندا اوے عقل دی گل کر۔ فرمایا میں مننا جبریل امین میرے پاک نبی دی خدمت وچ آسمانہ تو آمدے نے، آ کے وحی دیندے نے، پیغام دیندے نے، تے میں اے مننا، تے میں اے بھی مننا میرے نبی بھی آسمانہ تے جا سکدے نے۔ کملے کہندے نے دسو خاں بشر ہو کے، ابو جال دے عقیدے والے کملے کہندے نے دسو خاں بشر ہو کے کیویں پار اسمانہ تو جا سکدا ہے؟ ہاں جی ٹھیک ہے بشر نہیں جا سکدا، پر جے اللہ لے جائے تے اچھی بولو، جے اللہ لے جائے تے لے جا سکدا ہے، جے ہوا دے رکھ کے موڈیاں تے سلیمان دا تخت اڑا سکدا ہے۔ اللہ والیا تے اپنا پہ ابابیلاں دے ہتھوں، ابابیلاں تو ابرا مروا کے تے، ابابیلاں کولوں ابرا مروا کے تے، جے او اپنا کعبہ بچا سکدا ہے، پھر او بشیر محمد نذیر نومی 7 آسماناں دی سیر۔ ابو جہل آندا ہے گل سیانی نہیں ہو کی تھی، فرمایا جے میرے نبی نے آکھے ہے تے حق آکھے ہے، انہوں آندے نے ابو بکر۔ ہن تاکہ ابو بکر پیارے ابو بکر میرے نبی دی خدمت وچ آئے، آکے آمدے نے سونیا کی مسئلہ بنے ہے؟ ابو جال میرے کول گیا انہیں گلاں کیتیاں نے، آقا فرماندے نے خطرہ سی نا، فرمایا پھر ابو بکر تو کی آکھے ہے؟ پیارے ابو بکر کہندے نے سونیا میں آکھے ہے میری آنکھاں دھوکا کھا سکدیاں نے، پر میرے نبی دی گل غلط ہو سکدی نہیں ہو سکدی، جے میرے نبی گئے نے تے پھر گئے ہی نے، سیر کر کے آئے نے، گل سچی ہے، تے میرے نبی دا اینا دل خوش ہویا، اینے میرے آقا راضی ہوئے، تے پھر میرے آقا نے کی فرمایا؟ آقا فرماندے نے انت صدیق، فرمایا آج تو بعد تو ابو بکر نہیں، ابو بکر صدیق ہے۔ تے قرآن کی آند ہے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ اللہ فرماندے نے ایک حق لے کے آیا ہے، اے دے تو مراد میرے نبی دی ذات ہے، وصدق بہ تے ایک حق دی تصدیق کر رہا ہے، اے دے تو مراد ابو بکر نے رضی اللہ۔ ایک دن میرے پاک نبی کلے ہی تشریف فرما نے، صحابہ بیٹھے نے، نہ ابو بکر نے تے نہ ہی عمر نے رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا پہلیاں امتاں وچ اپنے صحابہ نواں جی میں اسی پہلیاں امتاں دے واقعہ سنانے ہاں، فرمایا پہلیاں امتاں چ ایک بندہ آقا فرماندے نے انج ٹھگا بیل لئی جاندا ہے پیا، تے اس ٹھگے نو کھڑ دیاں آقا فرماندے نو تھکیا او بیل دے اوتے بہ گیا، سواری بنا لی ٹھگے نو، تے میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے ٹھگے نو زبان دیتے،
किन्ने दिती? ढग्गा बोल के आंदा ओ भाई थले उतर मेरे तो। कां या ढग्गा थले उतर, अल्लाह ने मैनू तेरी सवारी ਲਈ नहीं बनाया, मेरा गोश्त खा सकना, हाल मेरे नाल वाह सकना, साडी नस्ल दा दुध पी सकना, पर सवारी कर सकदा? सवारी ना कर। सियाबा हैरान होए, आका इंज भी हो जाता है। ते आमीना ते लाल अलैहि सलाम फरमांदे ने, मेरे प्यारे पैगंबर अलैहि सलाम फरमांदे ने, फा इन्नी ओ मैनू भी आना व अबू बकरिन व उमरा। कहो सुभान अल्लाह। आका फरमांदे ने उस गल ते मैं मुहम्मद भी ईमान ले आउना, अबू बकर भी ईमान ले आउंदा ते उमर भी ईमान ले आउंदा। हालां दोवें ही इत्थे मौजूद नहीं सन। ये खैर दी गल है, मेरे आका नू इन्ना यकीन है, इन्ना इन्ना नाल मेरे प्यारे पैगंबर अलैहि सलाम प्यार करदे ने। अल्लाह वाले जरा गौर फरमाना। फिर ये आखिरी बात मैं गुजारिश करां, अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते अबू बकर दा प्यार वेख के मक्के वालियां नू ये गल जरा भी चंगी नहीं लगदी। उन्हां ऐलान कर दिता है, जेड़ा मुहम्मद नू कतल करेगा सुम्मा माज़ल्लाह 100 ऊठ इनाम। किन्ना? 100 ऊठ। कोई कतल कर दे फड़ के ले आए। हत्ता के मक्के वालियां इंज कीता, 11 कबीले मक्के दे ते हर कबीले दा एक जवान तलवार ले लईए। हर कबीले दा एक एक जवान, 11 कबीले 11 जवान, अद्धे दरवाजे दे उधर अद्धे उधर, नंगियां तलवारां कादे लई खलोते ने कि मेरे पाक मुहम्मद निकलणगे ते इन्हां नू 11 तलवारां नाल कतल करांगे। माज़अल्लाह, पता ही ना लगेगा केड़ी तलवार नाल कतल होया है, केड़े कबीले दे बंदे ने कीता है। इन्नियां नाल ते लड़ाई नहीं ना लै सकदे। लिहाजा इंज करो, 11 कबीलियां दे नौजवान इको दफा जदों नबी निकलन हमला कर दे आजे ते मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलाम नू इत्तला मिल गई है। अल्लाह फरमाते ने, वा इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू ले युस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका यमकुरूना व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। अल्लाह फरमाते ने, सोनिया मक्के दियां काफरां प्रोग्राम बनाया, कदी आंदे ने इनू कढ़ दईए मक्के विचों, कदी आंदे ने इनू कतल कर दईए, कदी आंदे ने कैद कर दईए। ते ये जिहड़ी मीटिंग हो रही है, आंदे ने इनू मक्कियों कढ़ दईए। शैतान भी इस मीटिंग विच आया है, आंदा ना मुहम्मद नू कढ़िया जे ना। आंदे ने जी क्यों सरदार जी क्यों? आंदा इहदी जबान बड़ी मिठी जे, ये जिथे भी जाएगा इन्हें जबान दे बलबोते अपनी जमात बना लेनी जे, एदा असर उसूक बड़ा जे, ते लोग मिल के ते इन्हें जमात बना के तुहाडे ते हमला करके तुहानू तबाह कर देगा। इस वास्ते इनू मक्यों कढ़िया जे ना। ते कुछ आंदे ने फिर इंज करने इनू कैद कर देने आ, ते आंदा ना कैद भी ना करे जे, जेड़े मुहम्मद दे यार ने ना, एडे वफादार ने, एडे ताबेदार ने, एडे जानसार ने, उन्हां जेल दे दरवाजे तोड़ देने जे ते मुहम्मद नू जेल विच उन्हां नहीं जे रहन देना। आंदे ने फिर इंज करिए, अबू जाल मशवरा देंदा है, आंदा फिर इनू कतल ही कर दईए। ते ये जेड़ा शैतान है उठदा है, अबू जाल दी कंड ते थापड़ा मारदा है, आंदा वेखां गल सही कीती आ ना जवानां वाली, ऐ ही हक बनदा जे, इंज करना चाहिए। ना रहे बांस ना बजे बांस, ना मुहम्मद रहणगे ना इस्लाम दा ना रहेगा। ते फिर इन्हां प्रोग्राम बना के 11 कबीलियां दे नौजवान लिया खड़े कीते दरवाजे ते मेरे नबी अंदर ने ते ए पार ने। हुण वेखो दरवाजे ते दुश्मन एक भी नहीं, इंज समझो सारा मक्का ही दुश्मन है, इल्ला माशाअल्लाह।
تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ تہاڈا حکم ہے نکلو تے یا اللہ میں نکلاں کتے اگے تے دشمن دا پیرا لگائے فرمایا سونیا پریشان نہیں ہونا انج کر مٹی ایک لے لے مٹھ اندر تے انہاں ظالماں ول سٹ دے تے نال پڑھدا جا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم جدوں پڑھ کے سٹیں گا وجعلنا من بین ایدیہم سدًا ومن خلفہم سدًا فاغشیناہم فہم لا یبصرون سونیا میں گارنٹی دینا میں رب انہاں نو انیاں ہی کر چھڈاں گا تینوں ویکھ سکن گے اے کھلوتے نے میرے آقا نکلے مٹی سٹی اللہ نے انہیں کر دیتا آقا نکلے میرے علی اندر بستر تے آقا دی چادر لے کے لیٹ گئے نکلے ابو بکر دے دروازے تے پہنچے حالات انج دے ہون مگر پولیس لگی ہوئے تے مقدمہ بھی کوئی وڈا ہی ہوئے ایمان نال دسیا جے بندہ دشمن دے دروازے تے جاندا میرے آقا دے ابو بکر دشمن نے تے پیچھے تے مکہ ہی دشمن نے قاتل نے تے میرے آقا ابو بکر دے کر گئے نال ابو بکر نو لیا لے کے نکلے میرے آقا غار ثور کول پہنچے رات دا ویلا ڈر بھی ہے خدشہ بھی ہے تے میرے نبی کن حالات وے گزرے انج آقا دا گھر ہے جتھے زمزم دا کنویں انج میرے آقا نکلے نے تے میرے پاک نبی انج تر دے جاندے نے تے میرے پاک نبی قدم چک دے نے تے بار بار بیت اللہ ول ویندے نے تے میرے پیارے نبی کہندے نے آندے نے چاندا سے دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں ہوں نیک خمیر تھی تے آندے نے نالے تر دے جاندے نے تے آقا دا انداز آندے نے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ٹھیریاں کرسانا کرساں پھر میں بیت اللہ کرسانا کرساں پھر میں زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے سی بات تقدیر تھی چوک مدینے والے تے میرے آقا ابو بکر دے کر پہنچے نہ لیا تے ڈر دے نکلے دشمناں دا خطر ہے آقا غار ثور تے پہنچ دے نے تے پیارے نبی علیہ السلام نو ابو بکر نے ویکھیا تے میرے پاک نبی دیاں نرم تلیاں کو سبحان اللہ زخمی ہو گئے نے پیر نکیلے پتھراں نال خون نکلدا پیا تے میرے ابو بکر نے ویکھیا ویکھ کے برداشت نہ ہویا بہ گئے میرے آقا دے اگے بہ گئے آندے نے سونیا ابو بکر بھی موجود ہووے تے پیغمبر دکھ وچ ہووے آقا میرا ضمیر تے ایمان گوارا نہیں کرتا ابو بکر بہ گئے کہندے نے سونیا میرے کندھیاں تے سوار ہو جاؤ آمینہ تے لال علیہ السلام ابو بکر دے کندھیاں تے سوار دشمن دا خدشہ جنہ ویکھیا غار ثور کنی اونچائی تے کیوں نہ لگا کنا مشکل ہے اوتھے ہون جانا آسانی دے دور اندر جیڑا چنگا بلا جوان بندہ ہے بس ہو جاندی ہے کلیاں اتے چڑھے کنے سال لیندا ہے تے میرے ابو بکر نے آقا نو چکے ہے
تے ادوں تے کوئی پوڑی بھی نہیں، کوئی سیڑھی بھی نہیں، کوئی راہ بھی نہیں، تے انجی لے کے میرے ابو بکر میرے پیارے نبی نو غار سور تے چلے جاندے نے۔ تے جس ویلے غار سور تے پہنچ گئے، وہ غار اینی کوئے کہ مسائیں ایک بندہ لیڑ سکتا ہے، ایک بہ سکتا ہے۔ میں او دے وچ ویکھیا، جا کے بہ کے ویکھیا تے منظر انج بندا ہے جویں ایک ریل ہے تے ایک وچ میرا محمد قرآن ہے، سبحان اللہ۔ تے میرے ابو بکر نے آقا نو غار دے منہ تے اتاریا، اندر سونیا ٹھہرو، غار پرانی ہے، کوئی تکلیف دے چیز نہ ہوئے۔ اندر گئے، اپنی چادر اتاری تے چادر دے نال او ساری غار نو صاف کر دینے۔ ویکھیا کوئی کھڈاں سوراخ نے، انج اپنی چادر پھاڑ پھاڑ کے سوراخ بند کری جاندے نے کہ کوئی موزی چیز میرے نبی نو دکھ نہ دے وے۔ تے جدوں غار صاف کر لئیے، میرے پیارے ابو بکر عرض کر دینے آقا تشریف لے آؤ۔ نبی پاک اندر آئے، آ کے میرے پیارے پیغمبر علیہ السلام ابو بکر بہ گئے نے، آقا نے گود وچ سر رکھیا تے لیٹ گئے نے، تے میرے پیارے پیغمبر علیہ السلام سو جاندے نے۔ ایمان دا دسیا جے دشمن دی گود وچ نیند آندی، اچھی بولو، تے میرے آقا بے رام ہو کے ستے نے۔ یارا انہاں چ اختلاف نہ پا، اختلاف نہ کھڑا کر، انہاں دا معیار ایمان ویکھ جنہاں دے بارے قرآن آندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اگر ہدایت پانی جے انہاں ورگے مسلمان ہو جاؤ۔ تے میرے پیارے ابو بکر رضی اللہ، تھوڑی دیر گزری، اللہ دے رسول اچانک اٹھ پئے تے میرے آقا نے ویکھیا ابو بکر رو رہے نے۔ ابو بکر، سارے بولو ابو بکر رو رہے نے تے گرم گرم آنسو میرے پاک نبی دے رخساراں تے ڈگ دے نے۔ اور یارا تہجد گزار رووے او دے آنسو چولی وچ ڈگن، ایماندار رووے او دے آنسو مسلے تے ڈگن، کوئی رووے او دے آنسو کتاباں تے ڈگن۔ ابو بکر میں تیری عظمت تو صدقے تیرے آنسو بھی گردے نے تے رسول اللہ دے چہرے تے میرے آقا علیہ السلام پوچھ دے نے اور پیاریا کی ہویا ہے؟ کہندے نے سونیا انج لگدا ہے کسے سپ نے اڈی تے ڈنگ مارے ہے، جیڑیاں جتھے کپڑا ختم ہو گیا ہے اڈی اوتھے رکھ کے سوراخ بند کیتا ہے، او سپ نے ڈنگ مارے ہے۔ تے میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ویندے نے تے اٹھ کے پوچھیا او یارے غارا کی غم آیا تینوں؟ تے گل بڑی شاعر نے کمال کیتی ہے، آندہ غار اندر سن بہت سوراخاں جو جو نظریں آیاں، تے چادر پاڑ سے دیکھ پیارے او ساریاں بند کرائیاں، تے دو سوراخاں رہ گئیاں باقی اوتھے اڈیاں آپ ٹکائیاں، تے اٹھیا ڈنگ کیتا سپ ابو بکر نو، ہنجو ہو گئے جاری، اٹھ کے پوچھیا او یارے غارا کی غم آیا تینوں؟ اڈی چکے تے سپ وکھایا، سونیا ایس ڈنگے آج مینوں۔ آقا فرماندے نے ڈنگ کیتا اے سپا ابو بکر نو، تینوں شرم نہیں آئی؟ تے ادب ادبوں حاضر ہو کے او سب نے عرض سنائی، آندہ اے منزل حاصل کرنے کارن میں چلے نے دکھ ہزاراں، پر مالی باغ نہیں ویکھن دیندا آئیاں جد بہاراں،
اللہ والیا اے میرے ابو بکر نے جنہ غاراں وچ ڈنگ کھادے نے مصطفیٰ دی خاطر، اللہ والیا صحابہ دے بارے زبان نہ کھولیا کر، یہ دعا کریا کر اللہ سانو انہاں جیسا ایمان نصیب فرمائے، اللہ سانو اینا جیسا ایمان دے وے۔ اس واسطے پیاریا میں پیارے ابو بکر دے فضائل اللہ ذوالجلال دی عظمت دی قسم ہے، ایک خطبہ کیا، دو کیا، 10 کیا، عمر گزر جائے میرے ابو بکر دے فضائل نہ مکن۔ اللہ جتے لیٹے نے کروڑا رحمتاں دی برخا نازل فرما، انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔